السلام علیکم، گڈ مارننگ، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ گڈ مارننگ تے ہن رہی نہیں، ہن تے دوپہرا بلکہ عصر the time ہون والا وے۔ تے اج میں، کی کہندے نیں، تھوڑا سلو رہی، اس توں میں، آپ کا صابن سلو ہے کیا؟ اوہ نا تمہارا پپو، تمہارا صابن سلو ہے کیا؟ اوہ حساب ہے کہ اج اسی بڑے سلو سلو ہو گئے ساں۔ تے اوہ کی کہندے نیں، سر چ درد سی۔ تے بس میں فیر نا گولی شولی کھا کے بس چپ کر کے، اوہ کہے گھس مار کے، گھس مار کے لیٹی رہی، گھس وٹ کے لیٹے رہو بھئی چپ کر کے۔ تے اوہ میں ایسا لیٹی رہی۔ فیر ہن گولی کھادی سی، اوہدا اثر ہویا تے فیر دوبارہ چائے بنا کے پیتی تے اوہ الحمدللہ ہن میں کافی بہتر آں۔ تے پسینے آ رہے نیں ہن۔ تے صبح تے جدوں اٹھے ساں نا اسی، شدید رات بھر بارش رہی ہے تے بہت بارش۔ تے اوہ صبح جدوں اٹھے، اودوں وی بارش دی آواز دے نال ہی اکھ کھلی، کیونکہ کھڑکی تے جدوں کڑیاں پیندیاں نیں نا، ٹک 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 ٹک، تے اوہ فیر آواز آندی ہے تے فیر اکھ کھل جاندی ہے۔ بہرحال، اج 3 دن توں مسلسل بارش تے ہن شکر ہے کہ دھپ نکلی ہے، پر پچھے بدل نظر پئے آندے نیں۔ اوہ دیکھو پچھے، اوہ اڈ کے آ جانے نیں تے فیر بارش شروع ہو جانی ہے۔ تے میں موقعے دا فائدہ اٹھایا، میں کہیا چلو جنی دیر بارش نہیں ہو رہی نا، اسی اونی دیر تھوڑا جیہا باہر دے تازہ ہوا لے لئیے تے تھوڑی میں گل کر لواں تے تھوڑے اسی، کی کہندے نیں، فریش ہو جائیے، کیونکہ فریش ایئر دا اپنا ہی مزہ وے۔ تسی جنا مرضی اے سی چلا لو، تسی ہیٹنگ چلا کے بیٹھو، لیکن تازی ہوا دا مزہ اوہ جیہڑا وے نا، اوہ اپنا ہی ہے۔ تے خاموشی لگی پئی ہے۔ ایتھے لوک یا تے جابز تے ہوندے نیں، تے جابز تے نہیں وی ہوندے، گھراں چ ہوندے نیں، سکون ہوندا وے۔ کوئی جیہڑا نا بندہ نظر ہی نہیں آندا، بندہ بشر کہ کسے نوں نظر آوے۔ تے ایتھے تے چلو ایہہ مجبوری ہے، لیکن ہن ساڈے ویسے وی جیہڑا اسی اپنے نایاب زمانیاں دے حوالے نال گل کر لینے آں، ہن کوئی کسے نوں مل کے، کسے نال گل کر کے راضی نہیں ہے۔ ہر بندہ کہندا بھئی میں ہی میں واں، توں کون ہے؟ تے اس طرح اوور آل جیہڑا ساڈا رویے ہو گئے نیں نا، اوہ ایہی ہو گئے نیں کہ کوئی دوسرے نوں ملنا پسند نہیں کردا۔ بہت گھٹ ہے کہ لوکاں کول، اور لوکاں کول ٹائم ہی نہیں۔ لوک کہندے ساڈے کول ٹائم ہی نہیں، کی کریے؟ ہاں، ملنا تے چاہنے آں اسی، آنا تے چاہنے آں، پر ٹائم نہیں ملدا۔ تے اوہ زمانے مینوں یاد آ جاندے نیں جدوں کس طرح ٹائم ملدا سی لوکاں نوں کہ لوک سفر کر کے، پیدل پیدل سفر کر کے کئی کئی اک چک توں دوسرے چک، دوسرے توں تیسرے چک جاندے سن کہ اسی مل کے آئیے اپنے رشتے داراں نوں۔ تڑکے تڑکے لوک نکلدے سن تے فیر اوتھے مل کے اور اوتھوں فیر ملاقات کر کے فیر ذرا دن ڈھلدا سی، فیر واپسی تے پیدل، میلاں پیدل چلدے سن لوک اپنے پیاریاں نوں ملن واسطے، یا فیر ٹریناں تے سفر کر کے آندے سن، بساں تے رلدے پہنچدے سن۔ پر اسی اپنے پیاریاں نوں ملنا وے، اسی جا کے ملاقات کرنی ہے۔ تے دروازہ کھولدے ہی جدوں مہمان آندے سن نظر، اوہ خوشی اج کل نہیں تہانوں ملدی کہ جدوں دروازہ کھولنا تے اچانک دیکھنا کہ کوئی مہمان جیہڑا، ساڈے فون دی سہولیات اودوں نہیں سی، چٹھی لوک پاندے سن، پر جنہاں دا بہت کوئی سیٹاں سوٹاں ہو جاندیاں سن، لوک چٹھی لکھ دیندے سن۔ کسے دا اچانک پروگرام بنیا وے تے اوہنے کہنا چلو بس تے بیٹھو تے پہنچو۔ اوہ منظر، اوہ اج ہن شاید نایاب ہو گیا، پر اوہدا ذکر میں اس توں کرنی آں اوہناں زمانیاں دا کہ اوہ زمانے اسی ذکر کراں گے تے زندہ رہن گے نا، تے جے اسی ذکر ہی نہیں کراں گے اوہناں زمانیاں دا تے کس طرح زندہ رہن گے؟ کسے نوں پتہ تے چلے گا، دو، چار، چھ لوکاں نوں، کہ ایسے زمانے وی ہیگے سن کہ جدوں دروازہ کھولدے ہی مہمان دی شکل نظر آندی سی، اوہ چاء چڑھ جاندے سن، جپھیاں پین لگ جاندیاں سن تے اک دوسرے دے نال گلے ملنا، منہ چمنے تے نال نال منجیاں ویہڑیاں چ کھچ لئیاں جاندیاں سن کہ جلدی کرو، منجیاں کھچو۔ تے منجیاں ڈٹ جانیاں، جے کھڑیاں نیں تے اوہناں نوں کر لینا برانڈے چ تے باہر کھچ لوو۔ بہرحال، ساریاں نے اینا خوش ہو جانا، چاء چڑھ جانا۔ مہمان آن دا اینا چاء ہوندا سی نا کہ گل چھڈ دیو۔ تے اوہ فیر نال ہی فیر، کی کہندے نیں، گل بات کرنی، نال ہی آٹے گنھنے شروع کر دینے تے نال ہی لہسن پیاز چھلنا شروع ہو جانا تے لوکاں نے سادی سودی ہانڈی۔ اوہ کل عظمیٰ نے بڑا اچھا کمنٹ کیتا کہ اچانک مہمان آ جاندے سن تے آنڈے وی بھن لئے جاندے سن کہ چلو وی آنڈے کر لوو، کیونکہ اینیاں دکاناں، اینے سٹورز ہر جگہ دستیاب نہیں سن۔ انڈے ہوندے سن لوکاں دے گھر، یا مرغیاں پالیاں ہوندیاں سن، یا کسے کولوں پڑوس چوں وی پھڑ لئے جاندے سن انڈے کہ آنڈے دے دیو، مہمان آئے نیں۔ تے اوہ فیر انڈے دے نال روٹی کھا لیندے سن لوک۔ اینے سادے زمانے سن کہ کوئی مسئلہ نہیں ہوندا سی کہ ہاں جی اسیں کھا لاں گے، کوئی مسئلہ نہیں، مہمان نوں وی کوئی مسئلہ نہیں ہوندا سی تے گھر والیاں نوں وی شرم نہیں آندی سی کہ اسیں ہائے آنڈے نال روٹی ایہناں نوں کھوان لگے آں۔ چلو وی میں اندر چلاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، خطاب تے میرا ہو جانا لمبا، پر ایویں کہ تھوڑا جیہا کم وی میرا پیا وے، تے زیادہ تر تاں میں اج کر لیا اپنا کم، بڑی چنگی بچی بن گئی آں تے میں اپنا کم کر لیا وے۔ تے ایتھے میں رکھیا اپنا ناریل۔ ناریل اج توڑنا وے، ایہنوں جدوجہد کرنی، میرے کول اوزار تے ہے ہی نہیں نیں۔ مینوں فیورٹ میرا بہت ہے، پر ایہنوں میں ایسا باہر رڑک کر کے توڑاں گی، ایہدا پانی ہو جائے گا ضائع۔ تے بس ہن کی کریے، کچھ نہ کچھ تے، کچھ پانے کے لیے کچھ کھونا بھی پڑتا ہے۔ تے ایہہ وی سوہنے سوہنے جیہے انگور، تے اج ایہناں نوں میں دھو کے ٹوکری چ رکھنے نیں، سوہنے سوہنے ایہناں دی لک کڈھنی ہے۔ تے بیوٹیفل بیوٹیفل جیہڑے نا گچھا دکھاواں تہانوں میں، ہتھ چ تے آوے۔ لو بھئی، ایہہ بیوٹیفل دیکھ لو، بڑے ہی سوہنے سندر خانی انگور۔ تے ایہہ میں نال صاف کرنے نیں تے نال میں اپنا ایہہ کھوپرا شوپرا توڑنا ہے۔ لیکن اس توں پہلے میں اک بناواں گی اپنا ڈرنک، اسیں اوہ پیواں گے تے اس توں بعد فیر اسیں باقی دا گل بات کراں گے۔ سردی دی آمد دے نال ہی اسیں جیہڑا نا اک ڈرنک میں بنا کے پی لینی آں، کیونکہ اوہ ذرا اچھا رہندا ہے درداں دے حوالے دے نال وی، تے باقی تہاڈا ٹھنڈ ٹھنڈ دا وی اثر۔ بھئی جیہڑے لوک ٹوٹکیاں تے یقین رکھدے نیں نا، اوہناں واسطے بہت چنگی چیز ہے، تے جیہڑے ٹوٹکیاں تے یقین نہیں رکھدے، اوہ پراں چلے جان۔ ایہدے وچ میں دُدھ لواں گی۔ دُدھ اگر تسیں 1 کپ بنانا ہے تے 1 کپ دُدھ لے لو، لیکن میں کیونکہ ادھا کپ بنا رہی ہاں، تھوڑا جیہا بس ہے، کیونکہ بس ایہہ چیزاں نوں اندر گرم کرنا ہے نا، مکس کرنا ہے، اس لئی بہت زیادہ دُدھ دی ضرورت نہیں۔ میں زیادہ تر ادھا کپ دا ہی بنا کے، پر سردیاں وچ میں ڈیلی پینی ہونی آں۔ ایہدے نال ایہہ وی کہ کافی مینوں فائدہ کردا وا۔ تے ایہدے وچ دُدھ پا لیا، وچ اسیں الائچی پا دیواں گے، چھوٹی الائچی دو پا داں گے ایہدے وچ، چھوٹیاں الائچیاں۔ نال اسیں پا دیواں گے کٹی ہوئی مرچ کالی، جو ددڑی ہوندی ہے نا کٹی مرچ۔ میرے کول بہت زیادہ موٹی تے نہیں ہے، لیکن تھوڑا جیہا جو وی ہے، بہرحال تھوڑی جیہی اسیں ایہدے وچ کالی مرچ پا دیواں گے۔ تے اس توں بعد اسیں پاواں گے ایہدے وچ ہلدی۔ ہلدی بہت افادیت والی چیز ہے۔ ہلدی تسیں دیکھو کہ جیہڑے سٹاں وجدیاں سن پرانیاں زمانیاں چ، اوتھے سروں دا تیل تے ہلدی لائی جاندی سی اوہناں نوں کہ سٹ وج گئی ہے، چلو بھئی ہلدی تیل لا دوو۔ سیک کیتا جاندا سی ہلدی۔ جیہنوں کوئی بیمار ہوندا سی، اس طرح کچھ، خاص کر جیہنوں سٹ وجدی سی، زخم دے حوالے نال ہلدی دی بڑی افادیت ہے۔ تے ایہہ لو جی وی ایہہ چلی گئی جے ہلدی، نال ہی میں افادیت بیان کر دتی ہے تے نال ہی میں ہلدی پا دتی ہے کہ ہلدی بہت اچھی ہے۔ ہلدی وچ قدرتی سمجھو کہ اینٹی بائیوٹک ہے نا، تسیں اوہنوں استعمال کردے ہو تے۔ تے مینوں تے بڑا چنگا لگدا وے کہ اس طرح دی چیزاں اپنیاں استعمال کرنیاں دیسی۔ تے ایہہ نال جائے گی دارچینی، دارچینی پاؤڈر۔ میرے کول پاؤڈر ہے، میں پاؤڈر پا رہی ہاں۔ اگر پاؤڈر کسے کول نہیں ہے، اوہ فیر لازمی جیہی گل ہے کہ فیر اوہ ثابتی دارچینی وی پا سکدا وے ایہدے وچ، کیونکہ دُدھ وچ جدوں ابلنا وے تے سارا اثر ایہدا نکل جانا وے۔ تے بس ایہنوں اسیں اک دو ابالا دینا وے، ساڈا ڈرنک تیار ہو جائے گا۔ سردیاں دا بہترین ڈرنک۔ ایہہ تسیں پیو تے کافی تہانوں فائدہ دیندیاں نیں، خاص کر جنہاں نوں جوڑاں دے امراض نیں۔ مینوں وی آرتھرائٹس دا مسئلہ وے، تے اس توں ایہہ سارے میرے سردیاں چ ایہہ سارے جیہڑے نا درد شروع ہو جاندا ہے ایہناں وچ، گٹاں وچ، گوڈیاں وچ۔ درداں نے تے ایسا جیویں کوئی بہت زیادہ راہ دیکھ لیا وے۔ تے بہرحال اسیں اپنے ٹوٹکے کرنے آں، آرام پانے آں اسیں۔ اسیں جان نہیں دیندے آں کہ اسیں کہنے چل بھئی ٹھیک ہے، اسیں وی اپنا ٹوٹکا بنا لینے آں، پی لینے آں۔ ایہہ ریگولر بیسس تے پیو، بہت، ایہہ سمجھو آبِ حیات تسیں پی رہے ہو۔ میں جنہاں کول اک یوٹیوب تے ویڈیو دیکھی سی، اوہناں کول سکھیا، کوئی 5-6 سال پہلوں دی گل ہے، میرے خیال 5 سال پہلے دی۔ تے میں آزمایا، بہت اچھا، تے مینوں بہت اچھا لگیا تے رزلٹس بہت اچھے سن۔ تے میں فیر کہیا چلو بھئی ٹھیک ہے، ہن اسیں ایہنوں اپنی شامل رکھنے آں۔ تے سردیاں دے حوالے دے نال تے ایہہ بہترین چیز جے بھئی، تسیں ایہہ بنا کے دیکھو۔ اوہنوں ابالے آ رہے نیں، پک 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 پک۔ جیہڑا نا ہن پاگل ہو چلیا وے۔ ہن اسی ایہنوں چھان لواں گے، چلھا کر داں گے بند۔ بس دو چار ابالے دینے نیں تاکہ ساریاں چیزاں دا ایہدے وچ اثر آ جاوے۔ اور ایہہ پین چ وی اینا مزیدار لگدا نا، یقین منو، اینا مزیدار لگدا وے، پین وچ وی بہت اچھا لگدا وے۔ ایہہ تے بہت ہی تھوڑا بن گیا اج، ورنہ میں ایتھے تک بنانی آں، لیکن اج کچھ تھوڑا زیادہ ہی میں جذباتی ہو گئی، گھٹ ہی ددھ پا لیا۔ لیکن کوئی نہیں، اثر آ گیا چیزاں دا۔ ایہہ چ ہلدی وی اے، ایہہ چ دار چینی وی اے، ایہدے وچ باقی چیزاں نیں تے اوہ الائچی تے کالی مرچ، ایہہ چار چیزاں پا کے تسی ددھ ابالو اور ایہنوں بھاویں بھر کے کپ پی لوو، بھاویں ادھا کپ پی لو، چوتھائی کپ پی لوو، پر پیو ضرور۔ ایہہ سردیاں دا بہترین آئٹم جے بھئی۔ چلو بھئی، میں ہن جیہڑا سردیاں دا بہترین آئٹم تہانوں دس دتا وے، تے نال نال میں اپنا جیہڑا نا، ایہہ جیہڑا سی نا، کی ایہنوں کہندے نیں، کھوپرا، کوکونٹ توڑ لیا۔ انسان چاہے تے کی نہیں کر سکدا؟ انسان چاہے تے چند تے پہنچ جاندا وے۔ ایہہ تے فیر وی کھوپرا توڑنا سی۔ انسان چاہے بڑے بڑے کرپشن کر لیندا اے، غبن کر لیندا وے، بہت کچھ کر، ملک نوں لٹ لیندا وے، کھا جاندا وے، ڈکار وی نہیں ماردا۔ بہت کچھ کر سکدا انسان۔ تے اس توں ایہہ وے کہ ایہہ ہن میں، ایہہ دیکھو، ایہدے چھلکے نکل آئے نیں۔ میں باہر جا کے ایہنوں اوہ کر کے نا، سمجھو بٹا تحریک نال ایہنوں توڑیا وے تے ایہنوں کیتا وے۔ تے چلو میں تہانوں اک تھوڑی جیہی شاعری سنا دینی آں۔ آ ہائے، میں چشمہ تے اندر ہی اپنا بھل کے آ گئی آں۔ ہن مینوں چشمہ لین واسطے جانا پینا، کیونکہ بغیر چشمے کے ہم جو ہے اندھا ہے بھائی، اندھا۔ لو جی، سنو جی۔ کبھی رک گئے، کبھی چل دیے، کبھی چلتے چلتے بھٹک گئے، یوں ہی عمر ساری گزار دی، یوں ہی زندگی کے ستم سہے۔ کبھی نیند میں، کبھی ہوش میں، وہ جہاں ملا اسے دیکھ کر، نہ نظر ملی، نہ زباں ہلی، یوں ہی سر جھکا کر گزر گئے۔ مجھے یاد ہے کبھی ایک تھے، مگر آج ہم ہیں جدا جدا۔ وہ جدا ہوئے تو سنور گئے، ہم جدا ہوئے تو بکھر گئے۔ کبھی عرش پر، کبھی فرش پر، کبھی ان کے در پر، کبھی در بدر۔ غمِ عاشقی تیرا شکریہ، ہم کہاں کہاں سے گزر گئے۔ واہ بئی واہ بئی واہ بئی واہ! میں اپنے آپ نوں آپ داد دے دیواں پہلے، تسی فیر بعد چ دئیو۔ ایہہ بڑا چنگا مینوں لگیا تے مینوں لگدا میں چنگا ہی پڑھ دتا وے۔ ایہہ تے ہن تسی کمنٹ وچ دسو گے نا کہ میں کیسا پڑھیا وے۔ اک ہور بڑی مزاحیہ میں چیز رکھی ہوئی سی، میں کہیا سی میں سناواں گی، لیکن ہن جدوں اس طرح ہوندا اے مینوں ملدی نہیں۔ شاید مل جاوے۔ ہاں جی، مل گئی اے جی۔ ککلی کلیر دی، پینٹ میرے ویر دی، شرٹ بھا بشیر دی تے ٹائی چاچے نذیر دی، کوٹ وڈے بھائی دا، لنڈے توں لیائی دا، فٹ شٹ کرا کے دھوبی توں دھوائی دا، سینٹ شینٹ لائی دا، سینٹ شینٹ لائی دا، شوق نال پائی دا، بس 200 روپے وچ بابو بن جائی دا۔ او فٹے مونہہ مہنگائی دا۔ لو بھئی، فٹے مونہہ مہنگائی دا۔ 200 روپے چ کوٹ لوو تے ٹائی لوو تے سج جاوو تے چاچے نذیر نوں تے بھا بشیر نوں تسی یاد کرو۔ چلو بھئی، ایہہ وی سن لوو۔ ہم کچھ لوگوں کی زندگی میں 12ویں کھلاڑی کے طور پر ہوتے ہیں۔ جب کوئی اور دستیاب نہ ہو تو پھر ہمارا انتخاب ہوتا ہے۔ واہ بھئی واہ، زبردست۔ اچھیاں اچھیاں چیزاں پڑھن نوں مل جاندیاں نیں تے میں تے وی پڑھنی آں، تھوڑا جیہا دھو کے فیر کھا کے تہانوں دکھانی آں۔ کوکونٹ میرا خیال زیادہ تر لوکاں نوں پسند اے، مینوں تاں خیر بہت پسند اے۔ تازہ کھوپرا، تازہ ناریل، سکا وی کھاندے نیں، میوہ جات دے حساب نال لوک کھاندے نیں۔ بہت اچھا۔ ٹھوٹھا، ٹھوٹھا کہندے نیں، ثابتے نوں کہندے ٹھوٹھا۔ تے ٹھوٹھے وی لوک استعمال کردے نیں، پر جیہڑا تازہ ناریل اے نا، ایہدا اپنا ہی مزہ وے۔ اینا مٹھا ہوندا اے اور افادیت وی بڑی اچھی ہوندی اے۔ میں کدی کدی وی بازار جانی ساں نا پاکستان، تے میں واپسی تے ضرور لینی ساں۔ مینوں اینا اچھا لگدا سی، سیزن چ جدوں ہوندا سی نا، میں ضرور لینی ساں۔ کافی دناں بعد کھادا اے، بڑا مزہ آ رہیا اے۔ ہن میں تہاڈے کول اجازت چاہنی آں، فیر اسی ملاں گے کسے نہ کسے یاد دے حوالے نال۔ اگر تسی کوئی، تسی کہو گے کنی ندیدی اے، کھائی جاندی پئی اے، گل نئیں پئی کردی، کھائی جا رہی اے۔ تسی اگر نایاب زمانے دے حوالے نال کسے موضوع تے گل سننا چاہندے او، کوئی ایسا موضوع، میں ویسے واری واری سارے موضوع جیہڑے اسی کور کراں گے، پر فیر وی تسی اگر خاص موضوع اے، مینوں کمنٹ وچ ضرور دسیو، فیر اسی اس موضوع نوں کور کراں گے، گل کراں گے، اس زمانے نوں یاد کراں گے، اس زمانے دیاں گلاں کراں گے، کیونکہ اسی اوہناں زمانیاں نوں مرن نئیں دینا۔ اسی اوہناں دا ذکر کردے رہنا اے، کردے رہنا اے۔ اسی مر کھپ جانا وے، پر اوہ زمانے جیہڑے نیں، اوہ زندہ رہنے نیں۔ تے فیر ملنے آں اسی انشاءاللہ اک نویں گل دے نال، نویں یاد دے نال۔ جموں شہر کھروٹ مٹھے، جموں شہر کھروٹ مٹھے، ہو تسی مت what پایا، اساں رستے ای چھوڑ دتے۔ ہو تسی مت what پایا، اساں رستے ای چھوڑ دتے۔